آن والا آیا جی محبت دا انداز ویکھے آجے پیارے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر آپ دی غلامی دے اندر آن دا ارادہ کر دے پیا نام دا عبدالعزائے رات دا اندیرہ رات دا سناٹائے او باغا والی دے باسیوں اردہ گرہ تو آن والے او پروانے او قرآن دے او رات دا اندیرہ انجا اپنے چاچے دے سامنے کھڑائے کہن لگا اے میرے چچا میں ایک گال تو آڑے نہ کرنا چاہوں جی میں کوئی بڑی خاص گال ہوئے تے کوئی نوجوان بیٹا پتیجا وڈیا نال بزرگاں نال چاچا جی تایا جی ابا جی میں تو آڑنا ایک خاص گال کرنی ہے ہاں دس پتر کی آنا ہے چاچا جی گالے وے کافی دیر ہو گئی ہے میں تو آڑا انتظار کرن دیا سا کہ شاید اللہ تو انو اسلام دی دولت نال مالا مال فرما دے تو انو ایمان نصیب فرما دے تے چاچا جی دیر ہوندی جاندی ہے زندگی دا پتہ نہیں کیڑے ویلے موک جانی ہے تے ہن میں انتظار نہیں کر سکدا میں محبوب دا کلمہ پڑھن جا رہا ہوں ہن زیادہ انتظار نہیں ہو سکدا تے میں پیارے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھ لگا ہوں چاچا تعجب حیرانگی نال اوے عبدالعزا کملا ہو گیا ہے کیویں دیا گلاں کرن دے ہیں ایڈا جذباتی ہو گیا ہے گل سن لے میری ہن پہلا پیار نال محبت نال سمجھایا پھر تڑیاں لائیاں پھر بلیک میل کیتا اور گل سن عبدالعزا آ پیڈاں اے بکریاں اے چاردے ریوڑ اے مال اے نوکر اے غلام اے خادم میں ہر شے کھولاں گا تے عبدالعزا آندہ ہوئے گا چاچا مار کے بھی تے سارا کچھ ایتھے ہی چھڑ جانا مار کے بھی تے سارا کچھ ایتھے ہی چھڑ جانا کیا بہتر نہیں میں سب کچھ محبوب دیاں قدمہ تو نچھاور کر چھڑا کیا بہتر نہیں میں سب کچھ مصطفیٰ دیاں جتیاں تو وار چھڑا چاچا سب کچھ چھڑنا گوارا ہن مصطفیٰ علیہ السلام تو دور رہنا گوارا نہیں اس واسطے میں جا رہا ہوں انج دروازے ہوں نکلن لگے تے چاچے نے ایک آخری گل کی تھی آندھا وڈیا غیرتاں والے عبدالعزا گل سن لے آدھڑے گل کپڑے پائے نہیں اے بھی تے میریاں کمائیاں دے کپڑے نے میرے پیسیاں دے بنے کپڑے اتار کے منوں دے جا اللہ دی قسم چشم فلک نے انج دا منظر کتے نہیں ویکھیا ہوئے گا اسی معمولی چیزاں واسطے دین قربان کر دینے اسی مسائل اللہ رسول دی مخالفت دے اندر اپنے آپنوں آمادہ کر لینے یار سانو دین دی قدر نہیں نا ایمان تے اسلام دی قدر نہیں نا سانو ایمان دی قدر کیوں نہیں مسلمانہ دے گھر پیدا ہوئے مولی صاحب پیدا ہوئے مولی صاحب نے سجے کانچا زان کہتی ہے کھبیج تکبیر ہو گئی ہے ساری عمر نہ نماز دا پتہ نہ روزے دا پتہ نہ حج زکاة خیرات صدقات دا پتہ مر جانا تے مولی صاحب نے نماز جنازہ پڑھا دینی ہے بس اے مسلمان ہے ایڈا وڈا مسلمان ہے لو جی جنت ساڑھا نہیں تے کدھے اوہ ہے تے تو اڈھا ہی ہے پر ملنا کسے چاج نہ لے ملے گا پر ایڈا سوکھا نہیں دعا کریا کر اللہ سانو جویں ایتھے کٹھیاں کیتا جنت وچے کٹھیاں فرما دے سانو ایمان دی قدر نہیں ایمان دی قدر پوچھنیاں جا جا کے تپ دیاں ریتاں تے لیٹے بلال کولوں جا کے پوچھ لے اسلام دی قدر پوچھنیاں جا جا کے مکے دیاں تپ دیاں ریتھاں تے انج بلال نو لٹایا گیا ایتھے ہی بس نہیں نیچے انگارے بچھائے گئے نے اوپر بلال نو لٹایا گیا سینے تے بھاری پتھر ٹکایا گیا بلال دے جسم چوں چربی پگل کے انگارے بجھ جاندے نے تے بلال ایک کوئی گل کری جاندہ اللہ
اللہ احد اللہ احد اللہ احد بلال احد احدیاں بولیاں بولی جاندہ ایمان دی قدر پوچھنیاں تے بلال کولو ایمان دی قدر پوچھنیاں حضرت بی بی سمیہ کولو جن نے اپنے جسم دے ٹکڑے کروانا تے گوارا کر لیا دامن حق چھڑنا گوارا نہیں کیتا اور سونے اور ایمان دی قدر پوچھنیا جا جا کے بی بی سنیرہ کولوں پوچھ لیا اے جو دشمنہ پکڑیا ہویا ابو جال آندہ نہیں سنیرہ تینو جرت کے میں پیدا ہوئے ساڑیاں روٹیاں کھا کے ساڑے ٹکڑیاں تے پلن والے ساڑے گھرانچ کم کرن والے ساڑے برتن تون والی تے تینو جرت کے میں ہوئے ساڑی اجازت دے بغیر تو اودا کلمہ پڑھ لیا گال ایوے بچنا چاہنی ہے کلمہ چھڑ دے تے بی بی زنیرہ فرما دیا نے جان جا سک دیے ہون آمینہ دے لال دا پیار نہیں جا سکدا اے نہیں ہو سکدا کہن لگے انج نہیں لوئے دیاں سلائیاں گرم کر کے بی بی زنیرہ دیاں اکھاں چ پھیر دیتیاں نے اکھاں دی بنائی ختم ہو گئی انا للہ و انا الیہ راجعون ایک ہلکی جی چیخ نکلی تے لوگ تاڑیاں مار دینے پہ کہہ کے لگان دینے پہ آندے نے زنیرہ وکھے ہی ساڑے معبوداں ساڑے بتاں لات منات نے تینوں انیاں کر دیتا ہے سیدہ تیرے ایمانی غیرتوں میں صدقے جاؤں فرما دیا نے بختو تو آڑے لات منات نے انیاں نہیں کیتا میرے رب نو منظوری انج سی اور پھر لوگاں نے ویکھیا انج مکے دیاں گھلیاں دے اندر بی بی زنیرہ ٹھیڈے کھان دیئے تے ڈگ پہن دیئے کدی دیواراں نال ٹکران دیئے تے گر جان دیئے لوگ تاڑیاں مار دینے کہہ کے لگان دینے ہن تانے پہ دین دینے آندے نے زنیرہ رب رب جو کر دی رہنی ہے اپنے رب نو کہہ تیریاں اکھائیں تینوں لٹا دے وے اپنے مالک دا اپنے مالک دی رحمت دا دامن پھڑیا پتہ نہیں کس آجزی نال کس انکساری نال اپنے رب نو عرض کیتی ہوئے گی اللہ اکھاں دی تے لوڑ کوئی نہیں سونیا تیری توحید تانے وجن لگ پیانے اللہ تیری توحید مینے وجن لگ پیانے اے گوارا نے سونیا جے اکھاں دی نعمت واپس لین تے قادریں تے عطا کرن تے بھی قادریں یار پتہ نہیں کس محبت نال اپنے رب دے سامنے ترلا کیتا عرش والے رب نے گئیاں اکھاں زنیرہ نو دوبارہ عطا فرما دیتیاں نے ایمان دی قدر تے اینا لوگاں نے پائی ہے سانو تو انو ایمان دی قدر کی ہے یار ایمان دی قدر کریا کر آویخ لے کرو نکلن لگا چاچان دے اور اپنے گل دے کپڑے اتار کے دے جا اپنے گل دے کپڑے اتارے اینج چاچے دے دروازے او اندر سٹے مادر ذات برہنا نہ گل کوئی شہوے نہ لاک کوئی شہوے تے جا اپنی امی دا دروازہ کھٹ کھٹ آیا امی میں عبدالعزہ تیرے دروازے تے آیا میرا لال خریت تے ہے کیوں رات دے اندھیرے چ آونا پیا امی چاچے نے تن دے کپڑے بھی لوہا لینے بیٹا خریت تے ہے نا امی اصل وچ گل لے وے میں مصطفیٰ دا کلمہ پڑھن واسطے جا رہا ہوں چاچے نے ہر شے کھولئیے تن دے کپڑے بھی اتروا لینے ماں جڑی ہونے صدقے واریاں ہوندی سی بھئی آندی ہے عبدالعزہ جے کلمہ پڑھنے جا رہے ہیں تے پھر میرے دروازے تے لینی کی آیا امی میں پیسے آندہ مطالبہ لے کے نہیں آیا میں جائیداداں دا حصہ لین نہیں آیا بس ایک عرض لے کے آیا منوں کو کپڑا ہی دے دے میں اپنا تن کج کے اپنے محبوب دی زیارت کر سکاں ماں نے غصے نال اینج دروازے دی اوٹ
پچھوں ایک پرانا جا ٹاٹ بار سٹیا عبد العزا نے انہوں ادھا کر لیا ادھا لاک لپیٹیا ادھا اپنے گلے چ لپیٹیا تے مسجد نبوی چلا جاندا اینج ستون نہ ٹیک لگا کے بیٹھا تے میرے آقا تشریف لے آئے ویکھیا ایک اجنبی جا بندہ ایک مسافر جا بندہ بیٹھا آپ فرماندے نے کون ہے کہنے لگا جی میں عبد العزا ہاں آپ فرما دے نے عبد العزا خیر نال ہی آیا نا آندا سارا جگ چھڑ کے تیری غلامی اختیار کرنا آیا تے میرے آقا فرما دے نے جے اس کام لئی آیا پھر آج دے بعد عبد العزا نہیں ہون عبداللہ بن گیا ہے ہن عبد العزا نہیں آج دے بعد عبداللہ بن گیا میں قربان جاواں کلمہ پڑھیا دامن مصطفیٰ وچ آباد ہو جاندا اور ایک ہوئی جناب عبداللہ نے رضی اللہ تعالی ذل بجادین دے نام نال معروف ہوئے مشہور ہوئے اور فجر ویلے نا لوگ سنتا پڑھ دے نے تے ایک قرآن پڑھ دے نے قرآن دی لگن اللہ سانو بھی نصیب فرما دے کئی تو انہوں پتہ ہے نا طبیعتاں ہوں دیا نا کئی انہاں دی آواز قدرتی طور تے بلند ہوں دیئے کئی بڑا ٹیل لا کے بھی بولن تے انہاں دا سا ہی نہیں نکل دا حضرت عبداللہ دی آواز قدرتی طور تے ذرا بلند سی فجر ویلے قرآن پڑھ دیں حضرت عمر ذرا جذباتی تو انہوں پتہ ہے جلالی طبیعت دے مالک سن فرمان لگے عبداللہ یار عجیب آدمی لوکی سنتا پڑھ دینے تو اچھی اچھی قرآن پڑھن لگ پہنا ہے سبحان اللہ تے پیارے پیغمبر علیہ السلام فرما دینے عمر انہوں نامنا کر جویں پڑھ دائی پڑھن دے عمر اے جویں پڑھ دے انہوں پڑھن دے اے تے قرآن بدلے سارا جہان چھڑ آیا ہے نہ روک جویں پڑھ دے پڑھن دے ایک دن نہ پیارے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا جنگ دا اعلان ہو گیا حضور علیہ السلام دا ایک خادم چائیں خوشی دوڑیا حضور دے کول ہے آقا میرے لیے دعا فرما دیو اللہ منو شہادت دی موت نصیب فرما دے معمولی جی گل ہے کنوں پیار نہیں اپنی زندگی نال حضور میرے لیے دعا فرماؤ اللہ منو شہادت دی موت عطا فرما آپ فرما دینے جا کسی درخت دا چھلکا اتار کے لیا چائیں گیا درخت دا چھلکا اتار کے لیا اندہ مصطفیٰ نے اینجے دے بازو نہ بنیا اسمانہ وال نگاہ چکی اللہ میں ایدہ خون کافران تے حرام کر کسے کافر دی تلوار انہوں قتل نہ کر سکے حضور میں تے ہور دعا کرانا ہے ہمیں تے تساں کی فرما دیتا ہے آپ فرما دینے عبداللہ اللہ دے راہ وچ جاندیاں بندہ بخار نال بھی فوت ہو جائے تے اللہ شہادت دی موت عطا فرما دینے اور پھر مرضی رب دی قسمت دی گل ہے راہ جاندیاں نا ایسے ہی جنگ دے موقع تے حضرت عبداللہ ذوالبجادین بیمار ہو گیا طبیعت زیادہ بگڑ گئی تے ایسے ہی سفر جو فوت ہو گیا رات دا ویلا رات دا اندھیرا آپ فرماندے نے صحابیو اے دے کفن دفن دا انتظام کرو کفن دفن دا انتظام ہو رہا قبر تیار ہو گئی ہے اے دا جنازہ پڑھایا جا چکیا ساری کائنات دے امام تشریف لے آئے انج قبر دے اندر اتاریا آسمانہ دی طرف نگاہاں اٹھائیا عرشاں والے ربا آج شام تک میں اے دے تے راضی رہاواں سونیا تو بھی اے دے تے راضی ہو جا آج شام تک میں اے دے تے راضی رہاواں اللہ تو بھی اے دے تے راضی ہو جا اور یار جدی سفارش خود مصطفیٰ کرے او دی قسمت مقدر دے کے آ کہنے اس واسطے ایمان دا تقاضا ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ
اللہ دے رسول نال محبت اتباع دو فائدے ہون گے۔ اللہ ذل جلال والاکرام اپنی رحمت فرمان گے، تواڈے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیں گے، تواڈے نال پیار کر لین گے ایک، اور نمبر دو اللہ تواڈے گناہاں نو معاف فرما دیں گے۔ اس واسطے دوستو اللہ اور او دے رسول نال محبت ایمان دا حصہ ہی نہیں بلکہ عین ایمان ہے۔ اللہ سانو سارے